فرمایا تبارکالذی نزل الفرقان، بابرکت ذات جن نے قرآن فرقان نازل کیتا. فرمایا علی عبدہ، اپنے بندے تے نازل کیتا. دے بندے کون نے؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اچھا اللہ سونیا قرآن نو نازل کرن دیتے بڑے بڑے مقاصد نے. اس آیت دے اندر اللہ پاک نے جڑا مقصد پیغمبر علیہ السلام تے قرآن نازل کرن دا بیان کیتا ہے او غور فرمانا. فرمایا لیکون للعالمین نذیرا، فرمایا لوگو میرے پیغمبر اس قرآن دے ذریعے تانوں ڈران میرے عذاباں تو. نذیر دا مطلب ہے ڈران والا. تے اگے میں پچھلے کافی 2-4 جمعہ تو قبل میں نبی علیہ السلام دی صفات دے متعلق خطبہ جمعہ پڑھایا سی. آپ شاہد بھی نے مبشر بھی نے. تے نذیر دی صفت رہ گئی سی تے او اج میں بیان کر لگا. فرمایا لیکون للعالمین نذیرا، میرے پیغمبر ڈران والے بن کے آئے. قرآن پاک اندر اللہ پاک نے عذاب قبر دا ذکر فرمایا. اللہ دے محبوب پیغمبر علیہ السلام کو قبر دے عذاب تو ڈران والے بن کے آئے. لیکون للعالمین نذیرا. قرآن پاک اندر اللہ پاک نے باقی بھی عذابات، عذاب جہنم دا ذکر کیتا ہے. میرے پیغمبر دے ذریعے ڈران والے بن کے آئے. اور سونے جو میں قبر دے عذاب تے جزا تے سزا دی گل کرانا تے گل نیڑے شروع کر لیندے آ. میرے پیغمبر فرماندے نے کل نفس ذائقۃ الموت، ہر نفس نو موت آنی ہے. ہر چھوٹے نو موت آنی ہے، ہر بڑے نے موت دا سامنا کرنا ہے. موت بڑے نو بھی آ کے رہے گی، موت چھوٹیاں نو بھی آ کے رہے گی، موت امیراں نو بھی آئے گی تے موت غریباں نو بھی آئے گی. فرمایا کل نفس ذائقۃ الموت، ہر بندے نے موت دے اندر شکنجے اندر جانا ہے. فرمایا اگے اللہ فرماندے نے ثم الینا ترجعون. فرمایا جدو تسی موت دے شکنجے دے آؤ گے پھر تانوں ساریاں نو میرے ول لوٹنا ہوئے گا. ثم الینا ترجعون، تانوں ساریاں نو میرے سامنے پیش ہونا ہوئے گا. تے پیش ہونے عدالت تے قیامت دی ایک وکھری لگڑی ہے نا. لیکن اللہ پاک نے جدو دنیا تے بندے دے سانس نکالنے نے عدالت تے ادو لگ جانی ہے. جدو بندے دی روح قبض کیتی جانی ہے عدالت تے ادو جزا تے سزا دا او دی جنت تے جہنم تے قبر دے اچھائی تے برائی دا فیصلہ ہو جانا ہے. آقا فرماندے نے جدو نیک بندہ دنیا تو جاندا ہے فرشتے نو آندے نظر آندے نے، فرشتے دے والا آ رہے نے تے اللہ پاک نے اس بندے واسطے نیک بندے واسطے نعمتاں تیار کرتیاں نے. میرے نبی فرماندے نے اے آ کے کہندے نے یا ایتھا النفس المطمئنہ، اوے پاک مطمئن روح ارجعی الی ربک راضیۃ مرضیہ. چل نہ تیرے رب نے تینوں یاد کیتا ہے. ارجعی الی رب، اس حالت چل رب تیرے تے راضی ہے تو رب تے راضی رہ. کہ اللہ دے پاک پیغمبر فرماندے نے پھر ایدی روح نو کڈن دا مرحلہ شروع کیتا جاندا ہے. تے میرے نبی فرماندے نے مشکیزے اندر پانی ڈال دو، پانی ڈالن نال مشکیزے وچوں پانی باہر نکال دو. باہر نکالن دے نال جویں دقت محسوس نہیں ہوندی اسی طرح نیک بندے دی روح نو نکال بھی لیا جاندا ہے تے اس نیک بندے نو پتہ ہی نہیں چلدا. نہیں پاک فرماندے نے بس چہرے تے پیشانی تے پسینہ آ جاندا ہے. یہ پسینہ آنا لازمی بھی نہیں. یہ نہیں بھی جڑن جے پسینہ نہیں ہوندا بندہ ظالم ہے تے بندہ برا ہے. انج بھی نہیں فرمایا. کئیاں دے، اکثر دے، تھوڑیاں دے، زیادہ تر آ بھی جاندا ہے نہیں بھی آندا. لیکن میرے پیغمبر فرماندے نے جدو پسینہ آ جاندا ہے تے اے پھر اپنی روح نو دیکھدا ہے
روح تاں چلی جاندی جدو پہلے اسمان تے نیک بندے دی پھر نبی پاک فرماندے نے ایک جنت دا پیارا جیا سونا جیا رومال لے آندا جاندا ہے تے اون دے اندر دی روح نو لپیٹ لیا جاندا ہے تے جدو پہلے اسمان تے دی روح پہنچ دی ہے تے فرشتے بھی کہندے نے سلام ہوے تیرا نام مبارک ہوے اوے پاک روح پاک دیا بیٹیا ہچھے دی بیٹے دی اولاد ہچھے باپ دی بیٹا ہچھے باپ تے ماں تے والدین دی بیٹی تے یا بیٹا آ گیا ہے تے میرے نبی فرماندے نے آسمان دے دروازے کھول جاندے نے تے دی روح دے وچوں خوشبوواں لگ جاندیاں نے تے فرشتے آپے کہندے نے اللہ دے بندے دی نیک روح آئیے کسے چنگی ماں دے جائے دی روح آئیے کو اچھا بندہ آیا ہے کو نیکو کار آیا ہے کو پرہیزگار تے نمازی دی روح آئی ہے تے میرے نبی فرماندے نے پھر کی ہوندا ہے ادھر جناب دے کفن تے غسل دا انتظام کیتا جاندا ہے اے دے نبی پاک فرماندے نے اس دے گھر دے اندر دی جناب میت نو نخلان دا انتظام کیتا جا رہا ہے میرے محبوب علیہ السلام فرماندے نے پھر ادھروں اے دی میت نو ٹھا لیا جاندا ہے کفن پہنا لیا جاندا ہے تے جناب غسل تے کفن دا انتظام ہو گیا تے اللہ دے پیغمبر فرماندے نے اے دی میت نو کندھیاں تے اٹھا کے دے عزیز و اقارب اے دے یار بیلی اے دے سجن ساتھی میرے پیغمبر پوری کائنات دے سردار محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے دی روح دے جسم نو اٹھا کے تے قبرستان تک پہنچایا جاندا ہے تے میرے محبوب علیہ السلام فرماندے نے اذا مات الانسان انقطع عنہ عملہ الا من ثلاثۃ الا من صدقۃ جاریۃ او علم ينتفع به او ولد صالح يدعو له میرے نبی فرماندے نے پھر اس نیک بندے دیاں نمازاں پڑھدیاں دے اجر ختم قرآن پڑھدا سی اجر ختم نیکیاں کردا سی اجر ختم مگر اذا مات الانسان انقطع عنہ عملہ الا من ثلاثہ مگر تین قسم دیاں نیکیاں تے تین قسم دے اجرے دے مرن تو بعد بھی قبر دے اندر جاری رہندے نے فرمایا جاری رہندے نے نیک بندے دے بد دے نہیں فرمایا نیک بندے دے کیڑے کیڑے عمل سنو ذرا میرے محبوب پیغمبر فرماندے نے الا من صدقۃ جاریۃ ایدہ صدقہ جاریہ عمل ضائع نہیں ہوندا بلکہ دے مرن تو بعد ثواب نو قبر وچ پہنچدا رہندا ہے صدقہ جاریہ کی صدقہ جاریہ تسی مسجد بناتی ہے یہ صدقہ جاریہ ہے کوئی نل لگوا دیتا ہے کدھر پانی لگوا دیتا ہے کدھر بیوہ نو تسی جناب کھان پین واسطے راشن دا انتظام کرتا ہے مدرسے تے مسجد دی عمارت بنوا دیتی ہے مدرسہ بنوا دیتا ہے کسے بیوہ نو جناب کوئی یتیم بچیاں نو تسی کاروبار کروا کے دے دیتا ہے یہ صدقہ جاریہ ہے میرے محبوب پیغمبر فرماندے نے کوئی چنگا کام کر گیا ہے وہ صدقہ جاریہ جب تک او دے صدقہ جاریہ تو او دے پیسیاں تو کوئی نفع اٹھاندا رہے گا وہ بندہ مار بھی جاوے گا پیسے دین والا تے اللہ پاک انہوں اجر تے ثواب برابر دا دیندا رہے گا مثال دے طور تے کسی نے تسی دکان پا کے ماڑے بندے نو دے دیتی ہے کاروبار کرا کے دے دیتا ہے تے جنی دیر تک وہ دا کاروبار چلدا رہے گا اللہ پاک کو دیاں نیکیاں دا اکاؤنٹ تیرے ذریعے تیرا فری اکاؤنٹ کھولیا ہے سبحان اللہ رب نے آج بیکھو نا مدینہ منورہ اندر مکہ مکرمہ اندر میرے پیغمبر دے عثمان دا اکاؤنٹ عثمان دے ناتے کھلے آئے جناب عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے نام دا اکاؤنٹ کھلے ہے اکاؤنٹ حضرت عثمان غنی دی دولت جائیداد آج بھی عثمان دی اس بینک اندر موجود ہے تے جناب عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ ثواب آج بھی پہنچ رہے آئے
سبحان اللہ آ صدقہ جاریہ ہی نا کیونکہ حضرت عثمان غنی سخی سن حضرت عثمان غنی بڑے مالدار سن تے جناب عثمان غنی جب مسجد نبوی دا معاملہ آیا تے حضرت عثمان غنی رضی اللہ تعالی نے نبی پاک دے حکم دے نال انہاں نے جگہ خرید کے تے مسجد نبوی دی جگہ اندر شامل کراتی تے مسجد نبوی کھلی ہوگی جگہ جناب تنگ سی تے مسجد نبوی وسیع ہو گئی تے صدقہ جاریہ ہو گیا پھر ایک اور موقع تے